بیٹیاں نال بڑا پیار کیتا کرو۔ میرے وہ جوان جنہاں نے اللہ بیٹی جیسی دولت عطا کیتی ہے، میں انہاں حکمن آکھ رہے ہیں انہاں جواناں نو کہ بیٹیاں نال بڑا پیار، ایک تے مہمان ہیں، کل اگلے گھر ٹر جا سن، خدا ہر دی دھی دے مقدر نہیں کرے۔ بزرگاں دے ہوندے دھیاں کوئی روٹی تو بھارو نہیں ہوندیاں، ہائے ہائے انہاں دے نصیب روئیں دن۔ ماں باپ جیڑے نازا نال لاڈا نال پال دے انتشاءاللہ نصیب چنگا ہوئے، یاد رکھا ہے جوانا نال پال دے انتشاءاللہ نصیب چنگا